بسم اللہ الرحمن الرحیم۔ اب انشاءاللہ العزیز اللہ کے فضل و کرم سے تشریف لاتے ہیں ہمارے انتہائی محترم و مکرم لمبا سفر کر کے تشریف لائے میری مراد شیر پاکستان، شیر اہل حدیث، نوجوانوں کی دلوں کی دھڑکن اور انتہائی پیارے محبوب خطیب حضرت مولانا الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی۔ شیخ محترم کے خطاب سے پہلے اپنی بیداری کا ثبوت ہے نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، عظمت صحابہ۔ تشریف لاتے ہیں محترم جناب مولانا الیاس مدنی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفى والصلاة والسلام علی من لا نبی بعده۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وبشر الذین آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ مدینہ طیبہ میں میرا گھر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو۔ مدینہ طیبہ میں میرا گھر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو۔ زباں پر میری نعت مصطفیٰ ہو، ہمیشہ ان کی مسجد پر نظر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو۔ انہیں کیا خوف ہو دونوں جہاں میں، انہیں کیا خوف ہو دونوں جہاں میں، محمد جیسا جن کا راہ
گزر ہو، زمین و آسمان پر جس کے چرچے، زمین و آسمان پر جس کے چرچے، زمین و آسمان پر جس کے چرچے، دو ٹکڑے جن کے کہنے پر کمر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو لب جس کا مثال آب کوثر، وہ لب جس کا مثال آب کوثر، سینہ جن کا جنت کا عطر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، کرے سیراب لشکر کو پیالہ، کرے سیراب لشکر کو پیالہ، اشارے سے چلا آیا شجر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، خوراک مصطفیٰ نانے جمی ہے، خوراک مصطفیٰ نانے جمی ہے، فقر پر شاہ عربی کو فخر ہو، فقر پر شاہ عربی کو فخر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، مدینہ طیبہ میں میرا گھر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، جتنے تک میری آواز جا رہی ہے، میری گفتگو سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ کا احسان عظیم ہے جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنی ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص تواڈی مسجد دے امام و خطیب اور خصوصاً برادر عزیز خطیب اسلام قاری القرآن محترم قاری محمد بلال عابد معاویہ صاحب حفظہ اللہ، اللہ تعالیٰ تمام احباب دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف لے کر کے آئے ہو، علاقہ بھر دے معزز علماء تشریف فرمانے، اللہ سارے دی حاضری قبول فرمائے۔ پہلی مرتبہ تواڈے گاؤں اندر شاید قاری بلال عابد صاحب دی حکم تے حاضری ہوئی ہے،
اللہ تعالی تہاڈا بھی تے قاری صاحب دا بھی پیار قبول فرمائے آمین۔ حضرات ذی وقار، ہر انسان دے دل دی ایک خواہش ہے کہ اللہ تعالی میرے تے راضی ہو جان اور اللہ مینوں جنت عطا کر دے۔ جنت تے جانا چاہتے ہو ماشاءاللہ، اللہ تانوں لے جائے آمین۔ میں عرض کیتا کہ ہر انسان دی یہ خواہش ہے، صرف مسلمان دی نہیں، ہندو بھی چاہتے ہیں کہ مرن تو بعد سانو سورگ مل جائے، سکھاں دا بھی یہ ذہن ہے کہ مرن تو بعد سانو بہشت لبے، تے مسلمان بھی چاہتا ہے کہ اللہ تعالیٰ سانو جنت عطا کر دے۔ جنت اللہ تعالیٰ نے ساڈے واسطے ہی بنائی، اہل ایمان واسطے ہی بنائی، اپنے بندیاں واسطے اللہ نے جنت بنائی، مگر جنت دے داخلے واسطے اللہ تعالیٰ نے ایک قانون بنایا، جیڑا بندہ اس قانون نو فالو کرے گا وہ جنت جائے گا، جیڑا اس قانون دی خلاف ورزی کرے گا وہ جنت وچ نہیں جائے گا۔ تسی ویکھیا ہونا ہے بعض ایسے ادارے نے، بعض ایسیاں یونیورسٹیاں، ایسیاں فیکٹریاں بھی نے جتھے داخل ہونے واسطے نے کارڈ ایشو کیتا جاتا ہے، وہ کارڈ بندے دے کول ہے تے پھر بندہ انٹر ہو سکتا ہے، وگرنہ گارڈ روک لینا ہے۔ اللہ نے جنت دے دروازیاں تے بھی اپنے گارڈ بٹھائے، ایویں کسی نو لنگن نہیں دینا ہونا۔ جنت دے داخلے واسطے بھی میرے محترم بھائیو اللہ نے کارڈ ایشو کیتا ہے، جدے کولو کارڈ ہوئے گا وہ جنت جائے گا۔ وہ کارڈ کی ہے؟ فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، خوشخبری انہاں لوگاں واسطے جو ایمان لے کے آئے اور نیک اعمال کیتے۔ اگر تواڈے اندر یہ دو خوبیاں موجود نے تو پھر تسی مبارکباد دے مستحق جے، اگر نہیں تو پھر خسارے چ جا رہے ہو۔ فوراً اپنے چ دو خوبیاں پیدا کرو، اگر کمی کتائی ہے تو انہوں صحیح کر لو، کیونکہ یہ دو خوبیاں ہوئیاں تو پھر جنت لبنی۔ ہن غیر مسلم نے وہ تو ایک سائڈ پہ ہو گیا نا، ہن اسی ذرا اپنے تے اج غور کرنا ہے بھی ساڈے کول یہ دو خوبیاں حقیقی معنیاں چ ہے نے تو پھر تو اسی خوش قسمت ہاں۔ آج دی میری گفتگو دا عنوان ہے جنت ملے گی مگر کیسے۔ جنت لینی ہے اسی انشاءاللہ، جنت دے ساری خواہش مند ہاں، مگر سن لو کہ کیویں ملے گی، ایویں چنگے چ نہیں جے لبنی جنت۔ ام حسبتم ان تدخلوا الجنہ، اللہ فرماندے نے تسی کی سمجھو تانوں مفت جنت لب جانی؟ قربانیاں دینیاں پین۔ ساڈے کئی بندے کہندے نے مولانا اگر اللہ نے بنائی ساڈے واسطے تو پھر اینیاں قربانیاں کیوں لیندا ہے؟ او بھائی اونی دیر تک بندے نو اس چیز دی قدر ہی نہیں ہوندی جنی دیر تک بندہ او دے واسطے قربانی نہ دے۔ ساڈے کول 10 روپے دا نوٹ زمین تے گر جائے نا، ہن 10 روپے دی کی حیثیت ہے؟ ساڈے بچے بھی نہیں لیندے اج کل 10 روپے۔ 10 روپے زمین تے ڈگ جان تے انہاں 10 روپیاں نو چکن واسطے اسی پورے جسم نو جھکانے ہاں، پورے وجود میں جھکانے ہاں تے پھر 10 روپے دا نوٹ اٹھانے ہاں، 10 واسطے سارا چک جانا ہے۔ تے او نعمتاں جنت دیاں جڑیاں بے مثال بھی نے تے لا زوال بھی نے، انہاں واسطے کچھ نہیں کرنا پینا، محنت کرنی پینی، قربانیاں دینیاں پینیاں۔ آؤ ذرا توجہ فرماؤ، جنت ملے گی مگر کیسے؟ کچھ تھوڑا جا جنت دیاں نعمتاں دا ذکر، پھر جنت کیسے ملے گی۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے
سینہ پاک پہ قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماتے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ. فرمایا میرے سونیا اعلان کرو انہاں لوگاں نو خوشخبری سنا دیو. خوشخبری انہاں واسطے جڑے ایمان لے کے آئے پھر انہاں زندگی نو عمل نال سجا لیا, ایمان بھی لے آئے اور زندگی عمل نال گزاری. ایسے لوگاں واسطے بشارت ہے, ایسے لوگاں واسطے خوشخبری ہے. کون لوگ نے اور کس بات کی خوشخبری ہے, یہ آج کی گفتگو ہے. حضرات محترم اللہ فرماتے ہیں ایمان والے واسطے, نیک عمل کرنے والے واسطے خوشخبری ہے. خوشخبری ہے کس بات کی؟ فرمایا ان لہم جنات تجری من تحتها الانہار. فرمایا اسی انہاں لوگاں واسطے ایسا باغ تیار کیتا ہے, ایسی سوسائٹی تیار کی ہے, ایسیاں رہائشاں بنائیاں نے جیدے نیچے اللہ نے دودھ اور شہد دیاں نہراں جاری کر دیاں نے, شراب طہورا کی نہر جاری کر دی ہے. ایسی پیاری سوسائٹی بنائی ہے جس سوسائٹی کے اندر اللہ نے جڑے محلات بنائے نے وہ سونے دے چاندی دیاں اینٹاں نال بنائے نے. اللہ نے جڑا گارا استعمال کیتا وہ کستوری تیل خوشبو والی دا گارا استعمال کیتا ہے. اللہ نے جنت دی مٹی زعفران دی بنائی ہے. اللہ تعالی نے جنت دی اندر جڑے درخت لائے نے وہ بھی تے سونے تے چاندی تے لائے نے. باغ جنتیاں واسطے اللہ تعالی نے جنت دے اندر موتیاں نو تراش تراش کے بھی محل بنائے, یاقوت نو تراش کے, ہیریاں نو تراش تراش کے جنت دے محل بنائے نے. جنت نو اللہ تعالی نے خوب سجایا ہے, خوب پایا اپنے بندیاں واسطے. جنت ایسی پیاری سوسائٹی ہے, ساری نعمتاں جنت دیاں کمال اور لازوال نے. مگر ایک گل تے غور کرے اجے جنت دیاں نعمتاں ساریاں ہی لازوال جے. جنت دے اندر جنیاں نعمتاں نے ہمیشہ والیاں نعمتاں نے, کوئی نعمت عارضی نعمت نہیں. حضرات محترم تسی دنیا دی کسی بھی جناب نوکت دے اندر چلے جاؤ, بہترین کسی سوسائٹی دے اندر رہائش بناؤ, نوشہرہ ملکہ دے اندر, گجرہ والا دے اندر, فیصلہ باب دے اندر, لاہور پیریا ٹاؤن اندر بنا لو, تانوں بڑیاں سہولتاں ملن گیاں. بجلی انڈر گراؤنڈ ملے گی, سیوریج دا اچھا نظام ملے گا, سکیورٹی سسٹم ملے گا, تانوں اوتھے جناب تعلیم دے اچھے ادارے ملن گے. مگر میرے محترم بھائیو جڑی سوسائٹی دی میں گل پیا کرنا وا, جڑی سوسائٹی دا نام اللہ نے جنت رکھیا ہے, وہ جڑی جنت ہے اتنی پیاری سوسائٹی ہے, وہ دے اندر اگر تسی رہائش بنا لو, اگر وہ دے اندر تسی داخلہ حاصل کر لو نا, تے میرے مسلمان بھائیو وہ سوسائٹی اتنی اعلیٰ ہے, اتنی پیاری سوسائٹی ہے جنت والی. حضرات محترم اس سوسائٹی دے اندر اگر تسی رہائش بنا لو نا, تے اللہ اکبر اے جڑے دنیا دے جننے ٹاؤن تے کالونیاں نے اچھی تو اچھی کالونی چ رہائش بناؤ, سہولتاں بڑیاں ملن گیاں. پر دنیا دی کوئی ایسی کالونی نہیں جتھے تواڈے کالے وال چٹے کدی نہ ہون. دنیا دی کوئی ایسی سوسائٹی نہیں جتھے تواڈے تے بیماریاں نہ لگ جان. دنیا دی کوئی ایسی سوسائٹی نہیں جتھے تواڈے تے بڑھاپا نہ آ جائے. دنیا دی کوئی ایسی سوسائٹی نہیں جتھے تواڈے تے موت نہ آ سکے. حضرات محترم مگر جنت ایسی سوسائٹی ہے اگر تسی او دا داخلہ حاصل کر لو تے تواڈے تے بیماری کدی نہیں آئے گی, پریشانی کدی نہیں آئے گی, تواڈے کالے وال چٹے کدی نہیں ہون گے, تواڈے تے بڑھاپا کدی نہیں آئے گا, حتیٰ کہ تواڈے تے موت بھی کدی نہیں آئے گی. اللہ فرماتے ہیں لہم دار السلام, اس سلامتی دا گھر ہے, ہمیشہ رہن والا گھر ہے, وہ دے اندر کوئی پریشانی کوئی بیماری لچاری تے موت بھی نہیں ہوئے گی. ایسی پیاری سوسائٹی ہے وہ جنت جیتے وچ ہمیشہ جوانی.
او جنت جیدے وچ ہمیشہ جوانی جیدے وچ مچھلی دی پہلی مہمانی جیدے وچ سونے تے چاندی دے برتن نصیبہ والے سبحان اللہ برتن او جنت جیدے وچ زمردی زمینہ زمینہ دے پچھیاں سبز رنگ کلینا کلینا دے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بگے نے اندازہ نہ جنت دا تسی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے ایسی پیاری جنت فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون اکبر ایسی پیاری سوسائٹی ہے جنت اللہ رب العالمین فرماتے ہیں کلما رزقوا منها من ثمرۃ الرزق فرمایا جنت دے اندر جدو جنت دے شہزادے آن گے انہاں دے سامنے جنت دے پھل رکھ دیتے جان گے جنت دے دسترخوان لگ جان گے جنتی کہیں گے قالوا ھذا الذی رزقنا من قبل اللہ سونیا یہ اسی پہلے بھی کھا چکے ہیں پہلے بھی استعمال کر چکے ہیں اللہ فرماتے ہیں وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا ہون کے ملتے جلتے متشابہ ہون گے مفسرین نے لکھی آئے یاد جنت دے جڑے پھل نے وہ آپس اندر متشابہ ہون گے ملتے جلتے ہون گے یا پھر جڑے دنیا تے اللہ نے سن پھل عطا کی دے فروٹ عطا کی دے سیب عطا کی دے کنو عطا کی دے انار اور انگور جیسے پھل اللہ نے عطا کی دے ایک جنت دے اندر بھی ہون گے اللہ کو اکبر اس شکل دے اعتبار نال ملتے جلتے ہون گے نام دے اعتبار نال متشابہ ہون گے مگر ایک گل ذہن اندر رکھ لو جنت دی نعمتاں دا ذائقہ کسی نو پتہ نہیں ہے وہ ایسیاں کمال نعمتاں نے انہاں پھلاں دا ذائقہ بڑا کمال دا ہوئے گا انہاں دی لذت بڑی یقین دی ہوئے گی ساڈے وہم و گمان اندر ہی نہیں جنت دی نعمتاں بے مثال نے جنت دی نعمتاں دا زوال نے اگلی گل تے غور کرے اجے اللہ فرماتے نے وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ جنت دے اندر اللہ تعالی نے پاکیزہ بیویاں دا انتظام کیتا ہے مطہر بیویاں دا انتظام کیتا ہے فرما بردار بیویاں دا انتظام کیتا ہے میری ملت دے نوجوانوں آج ہر نوجوان خواہش رکھدا ہے کہ میری بیوی دے اندر موٹیاں موٹیاں دو خوبیاں ضرور ہونی چاہیے نے میری بیوی خوبصورت ہونی چاہیے اور میری بیوی اخلاق کردار دی اچھی ہونی چاہیے میرے سونے بھائیو جنت دے اندر اللہ نے جڑیاں بیویاں تیار کیتیاں نے اور اتنیاں خوبصورت نے آقا فرماتے نے ایک جنتی حور زمین وال چاک دے وے چاکی مار دے وے تے پوری دنیا روشن ہو جائے وہ حور اتنی خوبصورت ہے دنیا دیاں عورتاں ویسے ہی پاگل ہو جاویں یہ اتنی خوبصورت چیز کیڑی چیزیں آسمان کو ویکھیا اللہ تعالی نے اس حور نو جڑا لباس پہنایا ہے اللہ اکبر اللہ نے جڑا اون دے سر تے دوپٹہ اڑایا ہے اتنا قیمتی ہے کہ دنیا با مافیا دے خزانے مل کے اس ایک دوپٹے دی قیمت نو نہیں پہنچ سکدے اتنا قیمتی لباس ہے اتنی خوبصورت جنت دی بیوی ہے حضرات محترم پھر اگر گل ہوندی اخلاق کردار دی کرا ایسا پیارا اخلاق تواڈے سامنے اونچا کدی نہیں بولے گی بدتمیزی کدی نہیں کرے
کرے گی, نہ شکری کدی نہیں کرے گی, جھگڑا کدی نہیں کرے گی, رس کے کدی نہیں بیٹھے گی, محبت کرنے والی, پیار کرنے والی, الفت دے جملے بولن والی, شکر دے کلمات بولن والی, ایسی پیاری بیوی. وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ, اللہ تعالی نے جنت دے اندر ہر جنتی نو دو بیویاں عطا کرنیاں نے, تے حوراں دی تعداد مختلف ہوئے گی بندیاں دے اعمال دے حساب نال. حضرات محترم توجہ کریا جے, جنت دے اندر بیویاں پاکیزہ ہون گیاں, شکر گزاری کرنے والیاں, محبت دے کول بولن والیاں. میریاں ماواں بہناں بھی گفتگو سن رہیاں نے, گھبرا نہ جایا جے, یہ سارے پروٹوکول مرداں واسطے ہی نے, ساریاں شاناں مرداں واسطے نہیں. نہیں میری بہنا, تہاڈا بھی بڑا پروٹوکول ہے, تہاڈی بھی بڑی عظمت تے شان ہے, جنت دے اندر تہاڈا بھی اونچا مقام ہے. اللہ اکبر. بس گل ہے کہ محنت کرنی ہے تے جنت حاصل کرنی ہے. نبی پاک نے عورتاں واسطے بڑا آسان فارمولہ بیان کیتا. آقا فرماتے نے جڑی عورت ایمان والی عورت چار کام کرتی ہے, چار کام, 5 وقت دی فرضی نماز پابندی نال پڑھتی ہے, رمضان دے روزیاں دا اہتمام کرتی ہے, اپنے خامن دی اطاعت کرتی ہے, اپنے شوہر دا کہنا منتی ہے, اور اپنی عزت دی حفاظت کرتی ہے. فرمایا کل قیامت دا دن ہوئے گا, اللہ ایسی خوش نصیب عورت واسطے جنت دے 8 دروازے کھول چھڈے گا. جنت دے ہر دروازے دے وچوں آواز آئے گی, سلام علیکم, سلام علیکم طبتم فادخلوها خالدین. رب دی نیک بندی تم اے وچوں جنت دے اندر داخل ہو جا. بڑا پروٹوکول ہے جنتی عورتاں دا. اللہ اکبر. مگر او دے واسطے نمازاں پڑھنیاں نے, او دے واسطے روزے رکھنے نے, او دے واسطے اپنی عزت دی حفاظت کرنی ہے, او دے واسطے اپنے شوہر دی اطاعت بھی کرنی ہے, شوہر دا کہنا بھی مننا ہے, اپنے شوہر دیاں نافرمانیاں نہیں کرنیاں. ہاں دین دے معاملے اندر, شریعت دے معاملے اندر شوہر کوئی دین دے خلاف حکم دے وے, اللہ تے اللہ دے رسول دی خلاف ورزی دا حکم دے وے, پھر دی اطاعت نہیں کرنی. باقی ہر معاملے اندر تو دی اطاعت کرنی ہے. الرجال قوامون علی النساء, اللہ نے مرد نو عورت تے حاکم بنایا ہے. میری بہنا تو اپنے خامن دا دل نہیں توڑنا, گل مننی ہے, اطاعت تے زندگی گزارنی ہے. جویں اولاد دی جنت ماں دے قدماں تھلے وے, اسی طرح بیوی دی جنت خامن دی اطاعت فرما برداری دی اندر ہے. اور یاد رکھو جڑی عورت اپنے شوہر دی نافرمان ہے, شوہر دی حکم ادونی کر دیے, خامن کو ناراض کر دیے, فرمایا نماز پڑھے, حج کرے, زکات دے, عشر دے, جو مرضی نیکیاں کماوے, اللہ تعالیٰ نے ایسی عورت دی کوئی نیکی پسند نہیں, کوئی نیکی اللہ قبول نہیں کر دے جتنی دیر تک اپنے شوہر نو راضی نہیں کر دی, شوہر نال صلح نہیں کر دی, اپنے خامن دی اطاعت نہیں کر دی. اللہ اکبر. پیار کرنا ہے, ایدی اطاعت کرنی ہے, ایدا حیا کرنا ہے میری بہنا. پھر تیرے واسطے جنت دے پروٹوکول نے. انج نہیں کرنا بھی ایڈا ہی تنگ کریں. مینوں ایک بابا جی میسج کرن پے, کوئی 60-65 سال دے بابا جی, آندے نے مولوی جی تسی کیا بیبیاں بھی جنت تے جانا ہے؟ میں کہا ہاں جی, تانوں کوئی اعتراض ہے؟ آندا پھر کی فائدہ اوتھے. میں کہا کی مطلب؟ آندا ایتھے تو جین نہیں دینی, اوتھے بھی نال ہی نے. میں کہا بالکل تہاڈے سیکورٹی گارڈ بن کے تہاڈے نال. تسی دنیا تے تسی بھی تو چنگا سلوک نہیں نہ کردے ہیں. میری بھੈਣਾ انج بھی تنگ نہیں کرنا بھی بابا پناہ ہی منگن لگ پے. ہاں جی, ایڈا ذلیل بھی نہیں نہ کرنا, سر پیڑ ہی نہیں بن جانا بھی وہ کہے یا اللہ میری یہ تو جان چھڑا. انج نہیں کرنا, ادب کرنا ہے, شوہر دا حیا کرنا ہے, قدر کرنی. پھر جنت دے پروٹوکول تیرے واسطے نے. ہاں ہاں مرداں دی جماعت تسی بھی ذہن اندر رکھ لو, اگر تہاڈیاں بیویاں دے ذمے تہاڈی اطاعت کرنا تے تہاڈے ذمے وی بیویاں نال اس نے سلوک کرنا. اگر اونے تہاڈا حیا کرنا ہے تے تسی بھی او دا حیا کرنا ہے. اگر اونے تہاڈی خدمت کرنی ہے تے تسی بھی او دا نان و نفع پورا کرنا ہے. تسی بھی زیادتی نہیں کرنی. بیوی نو چاہیدا ہے خامد دے حقوق دی پاسداری کرے, خامد نو چاہیدا ہے
بیوی دے حقوق کی پاسداری کرے، دنیا ہی جنت بن جائے گی، دنیا دی زندگی جنت بن جائے گی۔ اللہ اکبر۔ باقی جنت دے اندر پروٹوکول مرداں دا بھی ہے، عورتاں دا بھی ہے۔ گھریلو زندگی اندر اللہ نے مرد نو عورت دے حاکم بنایا ہے۔ اگر گل سزا جزا دی آئے، گل اجر ثواب دی آئے، پھر اللہ نے دونوں نو برابر بنایا ہے۔ اگر گناہ دی سزا عورت نو لبے گی، مرد نو بھی لبے گی۔ اگر نیکی دا اجر مرد نو لبے گا تے عورت نو بھی لبے گا۔ جنت مرداں واسطے بھی تے جنت اللہ دیاں نیک بندیاں واسطے بھی ہے۔ اللہ کو اکبر۔ آقا فرماتے نے جنتی عورت نو اللہ تعالی حوراں دا بھی سردار بنا چھڈے گا، حوراں دا بھی نواب بنا چھڈے گا۔ حسن دے اعتبار نال بھی سردار ہوئے گی، مقام و مرتبے دے اعتبار نال بھی سردار ہوئے گی۔ لہذا جنت جان دی کوشش کرو، جنت حاصل کرن دی کوشش کرو۔ اللہ فرماتے نے وَهُمْ فِيهَا خَالِدُونَ، فرمایا جنت ایسا گھر ہے جتھے انہاں جناب جدوں کسی نوں تے داخل کر دتا گیا پھر انہاں نوں کدی نہیں نکالیا جائے گا۔ جڑے داخل ہو گئے جنت اندر ہمیشہ ہمیشہ جنت اندر رہیں گے۔ اتنے تے ہوندا ہے نا بندے نے کروڑاں روپے لا کے مکان بنایا، اگلے دن کرین والے آ گئے سامان چکو، کی بنیا؟ آندے نے اتنے انڈر پاس بنایا جائے گا، اتنے پل تعمیر ہونے لگا ہے، ڈبل روڈ ہونے لگا ہے، بندے پریشان ہوتے ہیں۔ مگر جنت کے اندر ایسا کدی نہیں ہوئے گا، کدی تانوں جگہ نہیں بدلائی جائے گی تہاڈی، کدی تہاڈے پلاٹ تے قبضہ نہیں کیتا جائے گا، تہاڈا مقام تہاڈے کو چھینیا نہیں جائے گا۔ اچھا کھونا قبضہ کرنا تے دور دی گل ہے۔ اللہ فرماتے ہیں خالدین فیہا لا یبغون عنہا حولا۔ کسی نے تے کی کھونا ہے، بندے دا اپنا دل بھی نہیں کرے گا میں کوٹھی بدل لواں، میں محلہ بدل لواں، میں علاقہ بدل لواں۔ ایڈی پرسکون سوسائٹی ہے جنت والی، جنت دیاں ساریاں نعمتیں بے مثال تے لادوال نے۔ جنت دے اندر بڑیاں نعمتاں نے۔ جنت دے اندر اللہ تعالی ایک جمعہ بازار لان گے، جمعہ بازار، اللہ اکبر۔ او بازار خرید و فروخت دا بازار نہیں ہونا، او بازار جڑا ہے سودا سلف والا بازار نہیں ہونا، وہ بازار انجوائمنٹ دا بازار ہونا ہے۔ وہ جڑا بازار ہے وہ سیر و تفریح دا بازار ہونا ہے، جنتیاں دی سیر دا بازار، انجوائمنٹ دا بازار۔ جنتی ان کر کے اس بازار اندر جان گے۔ اپنے بھی اتنے بازار لگتے نا بعض دفعہ، ہفتہ بازار، منگل بازار، پیر بازار، وہ بندے چنگے پلے تیار ہو کے جاندے نے، اتنے نیری آ جاندی۔ جو نیری آئے نا کھلے میدان تے پھر بندہ انج دا گھر ہو کے آندا بھی گھر والے بھی نہیں پچھان دے۔ جنت وچ بازار لگے گا تے جنتی جان۔ اچھا ایک اور گل جے آپ صاحب، اتنے جانا مرداں ہی، عورتاں نہیں جانا اس بازار۔ اللہ عورت دی فطرت نو جاندا نا بھی انہاں اوتھے جا کے چیزاں لبن لگ پینیاں۔ اللہ نے مرداں نو کلانا، مرداں نو۔ مرد جان گے جنت دے بازار دے اندر، انج جنت دے بازار وچ ہوا چلے گی، جنتیاں دے چہرے تے پوے گی تے جنتی ہور سونے ہو جان گے، جنتیاں دے حسن بڑھ جان گے، اللہ اکبر، خوبصورتیاں بڑھ جان گیاں تے جنتیاں جب واپس اپنے خیمیاں وال، اپنے جناب حجرات وال آن گے، جناب اپنے گھراں دے وال، محلاں وال، بیویاں انتظار اندر نے تے جدوں گھر پہنچے گا جنتی ایڈا سونا ہوئے گا، بیوی پوچھے گی کتھوں فشل کرایا؟ آج بڑا سونا لگ رہا تھا، میں کلا تم ہی شیشہ ویکھ، او دا بھی حسن ود جائے گا۔ اچھا میں بڑا غور کیتا ہے اس حدیث تے آپ صاحب بھی جنتی تے ویسے ہی بڑے سونے ہونے نے، 33 سال دے جوان قد کاٹ والے سونے، وہ ایک روایت ہے یوسف علیہ السلام ورگا حسن بھی ہوئے، ایڈے سونے ہون گے جنتی۔ ہاں جی ہاں جی، ایڈے قد والے ایڈے سونے تے پھر اللہ ہر جمعہ بازار لان گے، پھر حسن ودان گے۔ یہ نہیں سمجھ آتی۔ پھر میری سمجھ ایک گل آئی اللہ دی طرفوں کہ اللہ نے انسان نو بنایا ہے، اللہ انسان دی فطرت تو واقف نے۔ بندہ پھلاں چوں کوئی ایک فروٹ ایک ہی کھانا رہے نا لگاتار تے بندہ اک جاندا، یار میں پاواں اچھا ہے، پاواں گولڈن سیب ہے، میں نہیں کھانا بھائی میں اک گیا۔ اللہ ہر جمعے جنتیاں دا حسن ودان گے بھی ایک دوجے تو اکن ہے،
ایک دوجے نال محبتاں ودیاں ہی رہن جنتی ایک دوسرے نال محبتاں وداندے جان گے حسن بڑھ جان گے جنتیاں دے تے میرے محترم بھائیو توجہ کریا جے غور کریا جے اے جنت دیاں ساریاں نعمتاں ایک پاسے مگر ماشاءاللہ اہلا سہلا مرحبا خطیب اسلام جرنیل اہل حدیث شہزادہ اہل حدیث محترم حافظ عبدالرؤوف یزدانی حافظہ اللہ جبل استقامت اللہ تعالیٰ انہاں دی آمد قبول فرمائے ماشاءاللہ کافی دیر تو تشریف لے آئے نے میرے تو بھی پہلے دے تشریف لے آئے پر میری مجبوری ویکھ کے انہوں نے میرے نال محبت کا اظہار کیتا ہے اللہ تعالیٰ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے توجہ ہے میں جڑی گل کر رہا ہوں جنت دیاں ساریاں نعمتاں ایک پاسے میرے محترم بھائیو نوشہرہ ورکا دے علاقے دے پاسیو اینا نمازاں پڑھن دا روزے رکھن دا رات دے لمبے لمبے قیام رمضان کرن دا رج رج کے قرآن پاک پڑھن دا صدقہ خیرات کرن دا مول تے اودوں پورا ہونا ہے جدوں کائنات دا رب نور دے سارے پردے ہٹا کے جنتیاں نو اپنا دیدار کرائے گا جدو اللہ دی ذات دا دیدار لبے گا تے سارے دکھ ہی دور ہو جان گے اللہ دی توحید واسطے جیلاں کٹن والے ہو اللہ دی توحید واسطے ماراں کھان والے ہو رب دی توحید واسطے گالیاں کھان والے ہو رب دی توحید واسطے دن رات دے سفر کرن والے ہو سارے ہی مسئلے حل ہو جان گے جدو اللہ دی ذات دا دیدار لبے گا او کڈا سونا مندر ہوئے گا جنت دا اوے جدو جنت وچ گھر ہوسی جدو جنت وچ گھر ہوسی کڈا سونا مندر ہوسی جدو سامنے سرور ہوسی دیدار کر سان لکھ بار کر سان دیدار کر سان لکھ بار کر سان تیری خدمت لئی جنت وچ پورا غلمان وی غوثر تو جو جو منگدا جاسے سب تیریاں پوریاں غوثن سب تیریاں پوریاں غوثن میرے بل ویکھیا جے تختاں تے ٹیکاں لا کے طہورا دے جام بنا کے تختاں تے ٹیکاں لا کے طہورا دے ماشاءاللہ ماشاءاللہ اے شیشے جڑانا چاہیے ہے ماشاءاللہ اللہ تعالی ہاں مولوی لیکن ساڈے مولوی بھائی دیندے نے وہ ہورنا دے ہونے جڑے نہیں دیندے ساڈے مولوی بڑا پیار کردے ماشاءاللہ تختاں تے ٹیکاں لا کے طہورا دے جام بنا کے کدی وچ گلاساں پا کے دیدار کر سان لکھ بار کر سان دیدار کر سان لکھ بار کر سان دکھ درد کدی نہ ہوسی سدا ہوسی چین قرارے اوتے سب تو وڈی نعمت میرے اللہ دا دیدارے اوتے سب تو وڈی نعمت میرے مولا دا دیدارے سونے چاندی دے ہونے محلے سونے چاندی دے ہونے محلے ناڑے ریشم تے مخملے دیدار کر سان لکھ بار کر سان دیدار کر سان لکھ بار کر سان پھر لال موتی یاقوتا دے زیور رب پواوے ہے دعا گنہگار الیاس دی ساری امت جنت جاوے ساری امت جنت جاوے اوتھے بانگ نوابا ٹرنا ایتھے ذرا آرام نال ٹرنا ہے ایتھے تکبر نہیں وکھانا مگر نہ اللہ زندہ زمین ایک دن سا دے دن تکبر والے اوتھے بانگ نوابا ٹرنا اوتھے جینا کدی نہ مرنا دیدار کر سان لکھ بار کر سان اللہ فرماتے ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات ان لهم وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنها حولا اللہ رب
العالمین نے جنتوں نہ واسطے بنائی. میں مختصر جی تعارف کرایا تنو جنت دا. حضرات محترم ہن ذرا توجہ کرو. جنت ملے گی مگر کیسے؟ جنت کنہ لوگاں نو ملے گی؟ اللہ فرماندے نے وبشر الذین آمنو. پہلی خوبی جنت دے جان والے دیے وے کہ جنت والے ایمان والے نے. جنت ایمان والے واسطے. جڑے بندے کول ایمان نہیں اونوں جنت نہیں ملے گی. لہذا ایمان لے کے آنا کس چیز تے؟ اللہ دی وحدانیت تے ایمان لے آنا ہے. اللہ دے نبیاں رسولاں تے ایمان لے آنا ہے. اللہ دے فرشتیاں تے ایمان لے آنا ہے. رب دی نازل کردہ کتاباں تے ایمان لے آنا ہے. تقدیر تے ایمان لے کے آنا ہے. اور روز قیامت تے ایمان لے کے آنا ہے. اے 6 بنیادی شرطاں نے ایمان دیاں ایمان لے آنا ہے. تسی کہو کہ مولانا اللہ دی توفیق و رحمت نال اسی تے ایمان رکھنے نہ چیزاں تے اسی ایمان والے ہاں. مبارکباد تے مستحق جے ایمان والے ہوتا. گل سنیا جی ایک نقطے تے غور کرو میرے محترم بھائیو. ایمان اس چیز دا نام نہیں میں کہاں میں ایمان والا تسی کہو اسی ایمان والے. ایمان انج تے نہیں منیا جانا. ایمان تے انج دا ہی قابل قبول ہونا ہے جو اللہ دی ذات نو مقصود ہے جو اللہ نے کیا ہے بھی انج دا ایمان لے آنا ہے. اور دراپا قرآن پاک کو پوچھنے کہ اللہ تعالی نو کیڑا ایمان پسند ہے؟ اللہ فرماتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. فرمایا لوگو ایمان انجدہ لے کے آنا ہے جنہیں کڑی چپے دے لوگ لے کے آئے یعنی نبی پاک دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جنہیں ایمان لے کے آئے انجدہ ایمان لے آنا ہے. اور دیکھئے کہ صحابہ کے انجدہ ایمان لے کے آئے. اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. اللہ رب العالمین فرماتے اللہ اکبر. اللہ تعالیٰ فرماتے نے بے شک وہ لوگ جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے پھر ڈٹ گئے اپنے اس عقیدے تے ڈٹ گئے ایمان تے ایمان لے آئے. انہوں نے اللہ دی توحید دا اقرار کیتا پھر اپنے عقیدے تے کدی کمپرومائز نہیں کیتا پھر اپنے عقیدے تو کدی پیچھے نہیں ہٹے. اللہ تعالیٰ فرماتے نے ایسے لوگاں دے کول اللہ دے نورانی فرشتے بشارتاں لے کے آندے نے خوشخبریاں لے کے آندے نے جنت دے پیغام لے کے آندے نے. اللہ اکبر. لہذا اللہ نو ایمان پسند ہے جو ایمان صحابہ ورگا ہے. صحابہ دا ایمان کیے جدو کہہ دیتا ہے کہ ساڈا رب اللہ ہے ساڈے نبی آقا دو جہاں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر ساری دنیا ایک پاسی ہو گئی. بس ایمان ایک پاسی ہو گیا. دنیا جاتی ہے چلی جائے رب دے رسول دی بات کو نہیں چھڑنا. ایمان اس چیز کا نام ہے کہ تے استقامت اختیار کرنی ہے. یہ تے ایمان نہیں جڑا ٹکیاں تے وک جائے جڑا سکھیاں تے وک جائے جڑا ملکاں تے ویزیاں تے وک جائے جڑا منافع باز تے وک جائے برادری پیچھے وک جائے. اگر جی فلاں ملک دا ویزا مل جائے گا اگر تسی اپنے آپ کو مرزئی لکھ دیندے ہو اگر لکھو تے کلاؤ بھی مسئولت دے اندر. اور 10 دا ایمان وکیا کہ نہیں وکیا دکان بنا کے بیٹھا ہے 3000 دا منافع لین واسطے جھوٹیاں قسماں دیاں لینا لائی کھڑوتا ہے. ایمان ویچی جاندا ہے کہ نہیں ویچی جاندا. کچہریاں دے اندر لٹھے دا سوٹ پا کے پھردا ہے. بھائی تسی ایتھے کی کردے ہو وکیل ہو جج ہو تسی جناب اسلام فروش ہو کی تہاڈا کام ہے؟ آندا نہیں میں ایتھے جناب گواہیاں دینا وا. کس گل دی گواہی؟ آندا لوکاں دے کیساں اندر میں گواہ بن جانا وا. اللہ اکبر. انہیں کہا ساڈا بھی بڑا بڑا کیس ہے مگر اسی اس کیس ذرا جھوٹے ہاں
قرآن تے ہاتھ رکھ کے گواہی دینی پینی ہے آتا میرا روزانہ دا کام ہی ہے کٹ 50,000 20 باری قرآن تے ہاتھ رکھا لے مینوں دسو ذرا ایڈا ایمان ہے اے ایمان دے وچ ہی پھردا ہے بڑا 50,000 دے پیچھے چند ہزار دے پیچھے بیچی پھردا ہے ایک آدھا ایمان ہے اللہ اکبر حاجی جی تواڈے بیٹے دی شادی تے کنجر کیوں نچے ہیں اور صاحب مینوں سارے مسئلیاں دا پتہ ہے قرآن بھی منع کردا ہے نبی پاک دا فرمان بھی منع کردا ہے پر ویکھو نا معاشرہ بھی ویکھنا پیندا ہے برادری بھی ویکھنی پیندی ہے سجن بیلی بھی ویکھنے پیندے نے خاندان وچ نک بھی ویکھنی پیندی ہے برادری اگے کردا ہے حدیث پیچھے کر دیندا ہے اپنا نک اگے رکھدا ہے قرآن پاک پیچھے کر دیندا ہے ایک آدھا ایمان ہے ایمان اس چیز دا نام نہیں ایمان تے اس چیز دا نام ہے مصور کھینچ و نقشہ کہ جس میں ایسی صفائی ہو ادھر فرمانے محمد ہو صلی اللہ علیہ وسلم ادھر گردن جھکائی ہو ایمان تے چیز دا نام ہے بندے دے سامنے رب دا قرآن آ جائے حضور دا فرمان آ جائے پھر بندہ کبھی سمینا وعلانا جو رب دا ڈر جو اللہ کے رسول دا ڈر میں سر تسلیم خم کیتا ایمان اس چیز دا نام ہے اسی نکیاں نکیاں گلاں تو گھبرا کے پیچھے ہٹ جانے اے بھائی ایمان چھوٹی جی دولت نہیں نا ایمان دا سودا کر کے بہ جانے اللہ دی قسم ایمان تو بڑی دولت ہی کوئی نہیں ایمان تو بڑی نعمت ہی کوئی نہیں ایمان نہ بیچیا کر ایمان تے کمپرومائز نہ کریا کر اے ایمان ایڈی قیمتی چیز ہے کہیں دے سر تے یارے چلے نہیں مگر انہاں ایمان نہیں چھڑیا کہیں دے بدلے چلو یہ دیکھے لوگ دیتے گئے مگر انہاں ایمان نہ چھڑیا مار مار کے کڑیاں باہر کٹ دیاں گئیاں مگر انہاں ایمان نہ چھڑیا کئی جدے گزرے نے انہاں کو بچیاں سمیت خونتے ہوئے تیل جلا کے کوئلہ بڑھا دیتا گیا مگر انہاں ایمان نہ چھڑیا کئیاں نو سولیاں تے چڑھا دیتا گیا تے کئیاں نو انگاریاں تے لٹا دیتا گیا چیخا مار کے اگ والیاں اکھاں کٹ دیاں گئیاں بن کے اونٹاں دے نال جسم دے دو ٹکڑے ہی کر دیتے گئے جسم دے ایک ایک دودھ نو کٹ کے ہار بنا دیا گیا مگر انہاں ایمان نہ چھڑیا اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نے کیا ساڈا رب اللہ ہے پھر جسم کٹ دیتے گئے ثم استقاموا اکھاں کٹ دتیاں گئیاں ثم استقاموا اے انگاریاں تے لٹا دتا گیا ثم استقاموا ایمان نو کیا جاندا ہے ایمان دا سودا نہ کریا کر نکی جی گل تے ایمان میں کی کھلوتا ہونا ہے ایمان بڑی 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 دولت ہے اللہ ایمان والے نال پیار کردے نے اللہ کسے دی نسبت نہیں ویکھدے کسے دی دولت نہیں ویکھدے کسے دی شہرت نہیں ویکھ دے اللہ کسی دا قد کاٹ نہیں ویکھ دے اللہ رب العالمین کسی دی بادشاہی نہیں ویکھ دے اللہ رب العالمین ایمان ویکھ دے نے اگر میرا مالک کسی دی نسبت ویکھدا پھر حضرت نوح علیہ السلام دے بیٹے نو انہاں دیاں اکھاں دے سامنے پانی چ کدی نہیں سی ڈبویا جانا اگر اللہ تعالی کسی دی دولت ویکھ دے پھر قارون کافر نو خزانے سمیت زمین وچ نہیں سی دنسایا جانا اگر اللہ کسی دی بادشاہی ویکھ دے پھر فرعون نو پانی چ گوڈے نہیں سی دیتے جانے اگر اللہ کسی دی چوتر ویکھ دے صدارت ویکھ دے پھر نمرود دے سر تے جوتیاں کبھی نہیں سی پہنیاں اگر اللہ تعالی کسی دا حسن ویکھ دے نبی پاک دا چچا بوڑھا ویکھن دیا تبار نال ایڈا سونا او دے رخسارے دی چمکدے سن جنہیں اگ دا انگارا چمکدا ہے مگر اللہ فرماتے نے تبت یدا ابی لہب مطر ما اغنا عنہ مالہ وما کسب جائے گا جہنم اندر عزت بنا دیتا گیا جہنم دا بالر بنا دیتا گیا جہنم دا اینا لوکاں دی انجام تیرے سامنے ہے اللہ ایمان والے نال پیار ویکھدے نے آ میں تینوں ایمان والے دی داستان سناواں آ میں تینوں ایمان والے دا مقام دساں اللہ اکبر مکہ دی سرزمین ہے میرے
پیغمبر دا صحابی حضرت بلال رضی اللہ تعالی عنہ موٹے موٹے ہونٹ نے کالا رنگ اللہ اکبر دولتاں بھی کوئی نہیں شہرتاں بھی کوئی نہیں چودراں بھی کوئی نہیں آپ بھی غلام نے والدہ بھی غلام ہے باپ بھی غلام ہے بکتے بکامدے غلام در غلام ذات زندگی گزارتے پہنے مگر اللہ نے سینے اندر ایمان دی شمع روشن کر دی ہے تے اللہ تعالیٰ نو ایمان ایڈا پسند آیا حضرت بلال دا رضی اللہ تعالیٰ بلال دا استقامت اختیار کرنا اللہ نو ایڈا چنگا لگیا مشرقین مکہ میرے بلال نو مکے دے لکیلے پتھران تے کسیر دے ہیں کدی گرم ریت تے لٹا دے ہیں ریت حضرت بلال دی کمر نو جنسان دی پئیے تے سینے تے باری پتھر رکھ دیتا بھی آئے تے زخمان چور میرے بلال آہد آہد دے نارے لام دے پہنے دشمن آتے تلوارہ پہ لے دے لے کے سر تے کھڑو دے ہوئے نے انہیں بلال ایک بار ساڑے لات تے منات تے عزت تے غبر نو ہی اپنا علاج ہے تیری جان چھڑ دے آنگے حضرت بلال دا پورا جسم زخمی ہے اللہ اکبر آج سانو دکھ دی کھڑی آئے ساڑی آنکھاں میں تو پانی نکل دائے آج میرے بلال دے زخمہ میں تو خون دے آنسو نکل دے پہنے دشمن جناب سر تے کھڑو دے موت بندے نو سامنے نظر آن دی پئیے بلال حبل نو اپنا علاق ہے لات منات نو اپنا علاق ہے تے حضرت بلال نے اپنی پوری قوت نو جمع کیتا ہے تے فرما دے نے اللہ احد اللہ احد اللہ احد اللہ کوئی ہے میرا مالک کوئی ہے میرا خالق کوئی ہے میرا راضی کوئی ہے حضرات محترم استقامت انج دی اختیار کی تھی موت سامنے آندے نے موت مر جاواں پر ایمان نہ چھڈا میں موت نو سینے نہ لاواں پر ایمان نہ کدی چھڈا جان دینی قبول ہے ایمان چھڈنا قبول نہیں ایمان نو کیا جاتا ہے کہ ویکھ پھر ایمان دی قدر اللہ دے ہاں حضرت بلال چودھری نہیں وزیر نہیں مشیر نہیں دولت والے نہیں نواب تے بادشاہ نہیں اللہ نو ایمان ایڈا پسند آیا ہے او کالے رنگ والا میرا حبشی بلال ہے رضی اللہ تعالیٰ عنہ چلتا مکے دے نکیلے پتھرہ تے پیائے اللہ ان دے چلن دیاں آوازاں جنت دیاں حوراں نو سنائی جاتا ہے ایمان انجدہ لے کے آنے انجدہ حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا ٹردائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا چلتا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے کالا رنگ دے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں چکل لا کے کلمہ نہیں چھڑنا اے بلال گیا تسی بیک لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا ونڈ چھڑیا ہر سونے مکھڑے دے دل لا کے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے غور پیا ٹردائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا ایمان انجدہ لے آنے جی میں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ لے کے آئے ایک اور اللہ دے قرآن دا مقام سنیا جے اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا ادخلوا
فی السلم کافہ، فرمایا ایمان والو پورے دے پورے اسلام میں داخل ہو جو، پورے دے پورے۔ اللہ اکبر، ایمان دا نام نہیں، جیڑی چیز دل نو چنگی لگی اونوں مان لیا، تے جیڑی طبیعت تے تھوڑی جی گراں گزری اے میری سمجھ وچ نہیں آندی، میری نہیں عقل وچ آندی، ایمان دا نام نہیں۔ حدیث سامنے ہوئے تے بندہ کہے چونکہ چنانچہ اگر مگر، حضرت تو یوں کہتے ہیں، فلاں نے تو یوں لکھ دیا ہے، علامہ صاحب تو یہ کہتے ہیں، نہیں نہیں نہیں، ایمان دا نام ہے جتھے رب تے رب دے رسول دی گل آئے اوتھے سار تسلیم خم کرنا ہے، ساری دنیا ایک پاسے، رب تے رب دے رسول دی گل ایک پاسے، ایمان دا لے آنا ہے۔ اللہ اکبر کے پوری زندگی واسطے پکا اور سچا ایمان والا بننا ہے۔ ساڈے بندیاں دا حال کی ہے، رمضان دا مہینہ گزریا ماشاءاللہ، مسجداں دیاں رونقاں ویکھن والیاں سن، اینے نمازی آندے سن مسجداں اندر، دل رونق دے نال بھر جاندا سی۔ حضرات محترم جمعے دا دن آندا، اینی کثیر تعداد دے اندر نمازی آندے، بعد مسجداں دے اندر صفاں جناب گلیاں چ وچھانیاں پیاں، باہر روڈ بلاک کرنے پے گئے۔ اللہ اکبر، تے انتظامیہ مسجد دی سر پھڑ کے بہ گئی، کی کریے؟ پچھلی واری بھی 3 مرلے ملائے سن، عید کی لگدا ہے ہور 3 مرلے دا مکان خریدنا پینا ہے، مسجد شامل کرنا پینا ہے۔ ماشاءاللہ بندے ہی انہیں آ جاندے نے، سوچاں آندیاں رہیاں، تکرار ہوندے رہے، محفلاں سجدیاں رہیاں، یہ گلاں کردیاں کردیاں عید دا چند نظر آ گیا، تے جدو چند نظر آیا پھر اے چند نظر ہی نہیں آئے۔ جدو عید دا چند نظر آیا نا اس تو بعد اے چند پتہ نہیں کتنے گئے۔ تسی یہ جنہیں بیٹھی ہو تسی لندن تو نہیں آئے کہ امریکہ امریکہ تسی کو ڈیرے ڈورے بنائے ڈنگر ڈنگر اتنے رکھے ہوئے، ایتھے دے ہی ہو تے رمضان تو پہلے کتنے سی تے آج کل کتنے ہوندے ہو؟ 1 مہینے دے مسلمان ہیں، 1 مہینے دے نمازیاں، 1 مہینے دے ایمان والے ہیں۔ اگر انج گل ہے تو بیٹھے نے علماء، پوچھ لو 1 مہینے دا مسلمان اللہ نہیں چاہیے، اللہ نو پوری زندگی دا مسلمان چاہیے، پوری زندگی دا مسلمان۔ ادخلوا فی السلم کافہ، پورے دا پورے اسلام میں داخل ہونا ہے۔ 1 مہینے دے نمازی تے مسلمان تے ایمان والے، او بھائی رمضان گیا ہے ایمان نہیں گیا کہ ایمان بھی نال ہی ٹور دیتا جے۔ میں ایک ویڈیو ویکھ رہا سی، ایک بچہ نماز پڑھن جا رہا سی تے دوسرا کہنے لگا وہ کتنے جا رہا ہے نماز پڑھنا، روک میں بھی جانا، ٹوپی سر تے لئی۔ وہ بچہ انہوں غور نال ویکھی ہی جائے، آندا کی ویکھنا ہے؟ آندا تم ہی مسلمان ہے تے پاگل ہے، آندا میں نہیں مسلمان، آندا شکر ہے رمضان آیا تے پتہ لگا، میں تے اج تک پتہ ہی نہیں لگا تم ہی مسلمان۔ رمضان آیا تے مسجد دا منہ کیتا تے آج پتہ لگا بھی تم ہی مسلمان ہے۔ آپ بھی مسلمان ہوتے ہیں جو رمضان میں ہی صرف مسجد میں آتے ہیں، آگے پیچھے کوئی تعلق نہیں اللہ کے گھر کے ساتھ۔ او بھائی آپ مسلمان ہیں یار، رمضان گیا ہے تے مسجد آج ہن فیس بک میں دیکھدا پیا سی، او قاری صاحب مسجد وچ اعلان کردے سن، او بھائی رمضان گیا ایمان نہیں گیا، مسجد تے آؤ جماعت کرانی ہے۔ وہ کتنے گئے سارے مسلمان جنہاں مسجداں بھریاں ہوئیاں سن؟ وہ چلے گئے، انج لگدا ہے بارش ہوئی سی آسمان تو مسلماناں دی، وہ بلبلے ہن بجھ گئے۔ نہ بھائی انج نہ کرو یار، مسجداں دی رونقاں وداؤ، آپاں مسلمان ہاں تے پوری زندگی دے مسلمان ہاں۔ اے سوچیا بس اگلے رمضان پڑھ لواں گے تے اے پتہ جے بھی اگلا رمضان آنا ہے تہاڈی زندگی وچ۔ اے سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر کہ تو اٹھے نہ اٹھے صبح کو، کیا خبر کہ تیری صبح ہی ہو نہیں، کیا خبر کہ تو صبح کو ہو زیر زمین، تیری آنکھیں قبر جا کے کھلے بھی میں نہ بڑھیا کی۔ نہیں میرے مسلمان بھائیو، ایمان لے آنا ہے، پھر پختہ ایمان لے آنا ہے، اندے تے ڈٹ جانا ہے۔ ایمان انجدہ لے آنا ہے کہ پورے دے پورے ایمان دے اندر اللہ اکبر اسلام اندر داخل ہو جانا ہے۔ ایمان انجدہ لے کے آؤ، اگر تسی انجدہ ایمان لے کے آؤ گے، خوشخبری سن لو، خوشخبری نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جس بندے نے مینوں ویکھیا، میرا دیدار کیتا، میرے تے ایمان لے آیا، او دے واسطے جنت دی بشارت ہے۔ تے جس بندے مینوں دیکھے ہی نہیں، میرا دیدار ہی نہیں کیتا، پھر بھی ایمان لے آیا، اونجدہ لے آیا جویں دا اللہ چاہندے نے۔ فرمایا ایسے بندے واسطے 7 مرتبہ جنت دی بشارت ہے، 7 مرتبہ جنت دی بشارت ایسے بندے واسطے۔ لہذا ایمان لے آنا ہے کہ جدا ایک رب کولو مانگے، او دی کولو کادی سانگے، ایویں خیراں اگے سر نہ جھکا بندیا، تیری گل بن جانی تینوں
لگ جانے رنگ ایک باری اُتے در اُتے آ بندیا انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرند الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنایا نقش الگ نے تے نین الگ نے چھڈ شرک دی جری ساری او دی کاراگری او دے جڑا کاریگر کوئی وخا بندیا ایک رب کول منگ او دے کولوں کادی سنگ ایویں غیراں اگے سر نہ چکا بندیا سکھ بھی الگ نے دکھ بھی الگ نے ہاسے الگ نے تے وین الگ نے خوشیاں الگ نے غمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے جنوں چاہے سکھ دے جنوں چاہے دکھ دے او دیتا جے بیماراں نوں شفا بندیا ایمان نے آنا تے ڈٹ جانا اور پورے دا پورا ایمان نے آنا پورا اسلام میں داخل ہونا ہے ایک دا ایمان وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا خوشخبری ایمان والے واسطے اگلی گل سنو بات ختم کریے اللہ اکبر فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ پہلی خوبی ایمان تے دوسری خوبی اعمال صالح پتہ ہے کیوں کیا جاتا ہے جڑا خالصتاً اللہ دی رضا واسطے عمل کیتا جائے اور حضور دی سنت کے مطابق کیتا جائے انہوں اعمال صالح کیا جاتا ہے نیک عمل کرنے نے اعمال صالح کرنے نے بھائی عمل بھی بڑا ضروری ہے مت سمجھیا جے اسی اہل توحید ہاں اسی اہل حدیث ہاں اسی اہل سنت ہاں اسی سیدھے جنتی نہیں میرے بھائیو عمل دے بغیر نجات کوئی نہیں ہے نبی پاک علیہ السلام اپنی پیاری تے لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو مخاطب ہوئے فرمایا بیٹی فاطمہ یہ نہ سمجھی میں نبی کی بیٹی ہاں تے بخشی جاواں گی نہیں میری بیٹی اے ہماری عمل کر کے جنت تو جانا ہی ایمانداری نال دسونا اگر نبی پاک دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکتی پھر اسی کیویں جاواں گے ساڈیاں بیٹیاں بہناں کیویں جان گیاں زیادہ عمل ضروری ہے علامہ اقبال لکھتے ہیں عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے عمل کرنا پڑنا عمل دے بغیر نجات نہیں ہونی چلو عمل دی حوالے نال ایک حدیث تو سنا وقت گل کنارے لا دیواں اللہ اکبر حدیث مبارکہ پہ غور کرے اجے مگر جڑی حدیث میں تو سنان لگا وا اے تسی علماء کوڑوں بڑی مرتبہ سنی ہوئی ہے میرے نقطے تے غور کرے اجے میں کہنا جڑا بندہ ایمان والا ہے عقیدہ توحید والا ہے 5 وقت دی فرضی نماز پابندی نال پڑھے او اس حدیث دے عمل کمال ہے انشاءاللہ بغیر حساب دے جنت چلا جائے گا بغیر کسی ٹینشن دے جنت چلا جائے گا حدیث کے لیے نبی پاک علیہ السلام مکہ پاک کو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر گئے مدینہ المنورہ دے اندر اللہ اکبر اللہ تو انو ہی لے جائے مدینے جانا جی ماشاءاللہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں دوبارہ تو سانو بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینو حجر اسود تے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ بیٹھ کے تے رب نوں مناواں میں
مناوا میری آس مولا کریم آف مولا میرے سارے عیبات پردے تمہارے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامنے ہووے بس مدینہ ہووے بس مدینہ سحری کران والے افطاری ویلے حضوراں تے زمزم تو رج کے پلا دے تو رج کے پلا دے نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ آئے تے میرے پیغمبر نے مدینے اندر پہلا آواز فرمایا پہلا بیان کیتا آقا فرماتے ہیں یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام میرے نبی نے 4 باتاں دا حکم دیتا فرمایا 4 کام کرو سلامتی نال جنت تے چلے جاؤ گے تدخلوا الجنۃ بسلام سلامتی نال چلے جاؤ گے گل سمجھ شاید تانوں نہ ہی ہوے سلامتی تو کی مراد علماء نو پوچھو آقا فرماندے نے جیدا حساب شروع ہو گیا نا ماریا گیا تے جڑا سلامتی نال جا رہا ہے بغیر حسابوں ہی جا رہا ہے جڑا سلامتی نال جا رہا ہے اے پھر انہاں لوگاں وچ شامل ہو کے جا رہا ہے لا خوف علیہم ولا هم یحزنون کوئی خوف نہیں کوئی رنجو ملال نہیں اللہ اکبر جنت دے اندر جان واسطے بہترین طریقہ نبی پاک نے سمجھا دیتا ہے کام کیڑے کرنے نے فرمایا افشوا السلام سلام نو عام کرنا ہے اللہ اکبر جنوں جان دیو اونوں بھی سلام بلانا ہے جنوں نہیں جان دے اونوں بھی بلانا ہے اعلی نو بھی ادنا نو بھی امیر نو بھی غریب نو بھی چھوٹے نو بھی بڑے نو بھی گورے نو بھی کالے نو بھی عربی نو بھی اجمی نو بھی سارے نو سلام بلانا ہے سلام عام کر چھڈو ساڈے بندیاں دا مزاج کی ہے امیراں دے کتیاں نوں بھی سلام ہے تے غریب دے سلام دا جواب دینا بھی پسند نہیں کردے نہیں میرے بھائی اے تے مسلمان دا مسلمان تے حق کے سلام بلانا جواب دینا سلام نو عام کرو کوٹھی والے نوں سلام بلانا ہے چوپڑی والے نوں سلام بلانا ہے بھائی گڈی والے نوں سلام بلانا ہے سائیکل رکشے والے نوں سلام بلانا ہے اللہ اکبر سونے دی کپڑے دی دکان دے مالک نوں سلام بلانا ہے فروٹ دی ریڑی والے نوں سلام بلانا ہے سلام نو عام کر چھڈو جڑا کہندا السلام علیکم اللہ اس بندے نوں 10 نیکیاں دیندے نے جڑا کہندا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ نوں 30 نیکیاں دیندے نے سلام نو عام کر چھڈو دوسرا کام کی کرنا ہے واطعموا الطعام ایک دوجے نوں کھانا کھلانا ہے دسترخوان تے بلانا ہے بھوکیاں دا پیٹ بھرنا ہے ایک بڑا بڑا عمل ہے مہمان دے آن تے دل تنگ نہ کریا کر میرا بھائی مہمان دے آن تے پریشان نہ ہو جایا کر میری بہنا مہمان اللہ دی رحمت بن کے آندا ہے اے دی میزبانی کھلے دل نہ کریا کر جو اللہ نے تینوں عطا کیتا ہے جو میسر ہے پیش کریا کر اللہ دی رحمتاں اترن گیاں مہمان نواز بن جاؤ کھانا کھلان والے بن جاؤ ساڈے بندیاں دا مال کی ہے اے رمضان دے وچ میں ویکھیا کئی لوگاں نوں شام نو افطاری دے وقت اے جناب اپنے سامنے ڈشاں دے ڈھیر لا لین گے پھر ویڈیو بنائیں گے ولاگ تیار کرتا ہے آج میری جناب 10ویں سحری سے افطاری کا انتظام مکمل ہوا میرے سامنے مٹن بھی ہے قورمہ بھی ہے بیف بھی ہے میرے سامنے جناب فروٹ کی فلاں نسلیں میرے سامنے اتنے مشروبات ہیں بڑی جناب ویڈیو بنائے گا فیس بک پہ لائے گا واٹس ایپ پہ لائے گا یوٹیوب پہ لائے گا ٹک ٹاک پہ لائے گا کیوں بھائی کا دے لئی لوگوں کو جلانا ہے اپنے مان بخانا ہے تکبر بخانا ہے ایڈا کچھ میرے سامنے کدی سوچیا ہی تیری ہمسائے دی نظر وچ بھی ویڈیو آئے گی میری غریب بہن بھی ویکھے گی میرا غریب بھائی بھی ویکھے گا او دے ذہن وچ کنیاں گلاں آن گیاں اللہ سونیا میرا ہمسایا ہے دیوار نال دیوار سجیے اے نو تو انہاں نعمتاں لوا دیا ہے 25 آئٹماں سامنے رکھ کے جناب ویڈیو بنا کے سٹیٹس لا کے سن مکھاندا ہے تے کدی خیال نہیں آیا میری ہمسائے دے گھر کھجوراں بھی ہیں کہ کوئی نہیں میری ہمسائے دے گھر آٹا بھی ہے کہ کوئی نہیں اللہ جی میرا بھرا سکتا ہے پر میرے گھر راشن ہی نہیں تیرے سامنے نہیں ہے تما انہیں کبھی نہیں خیال کیتا میں 2-4 بھرا دے گھر بھی گلا دے بہن دے
घर भी करा देवां, मैं अपने हमसाए दे घर भी करा देवां। मेरे वीरिया लोगों को भी अपने दस्तरखान ते बुलाया कर, असी दावत बना भी लईए ते फिर MNA MPA ते वकील साडे मेहमान हुंदे ने। उस दावत दा भी की फायदा जिथे यतीम नूं खाना मुयसर ना होवे, उस खाने दा भी की फायदा जिथे गरीब नूं खाना मुयसर ना होवे। अल्लाह दिया बंदिया बहन भाइयों नूं अजीज रिश्तेदारां नूं मुहल्लेदारां नूं सबना नूं खाने खिलाया कर, अपने मुहल्ले दी यतीमां नूं भी वेखिया कर, बेवा औरतां दा ख्याल करिया कर। तेरे घर दे अंदर 10 किस्म दे पकवान बने बने दे, फिर भी तू ख्याल न कीता, तेरी गली दा यतीम कंदरां नाल लग के रोंदा ही रह गया, तेरी मुहल्ले दी बेवा औरत घर बैठी रोंदी रह गई। साडे घर किसी ने कुछ न कराया, एहसास करने वाला बन जा। अल्लाहु अकबर। तीसरी गल फरमाया वसीलुल अरहाम, सिला रहमी करिया करो। सिला रहमी दा मतलब की है, रिश्ते नाते जोड़ने नहीं तोड़ने नहीं ने। निक्की निक्की गल ते भरावां नाल लड़ाइयां पाण वालिया, निक्की निक्की गल ते मरने परने छड़ देण वालिया। अल्लाहु अकबर। याद रखी कदे रहमी अल्लाह नूं पसंद नहीं, सिला रहमी करिया कर, रिश्ते नाते जोड़न वाला बन जा। साडे बंदे पहली सफ दा नमाजी तहज्जुद गुजारे ते भाईजान तुहाडे भाई दा की हाल है? अदा मैनू की पता, मैं 6 सालों तो कभी बुलाया ही नहीं, ते 6 सालों दी नमाज़ां भी वो पईयां नहीं रद्दी वाली टोकरी विच। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जुमेरात और सोमवार वाले दिन लोगों के अमाल अल्लाह की बारगाह पेश किए जाते। अल्लाह हर बंदे की नेकी कबूल करता है, उन्हों की नेकी अल्लाह कोई कबूल नहीं करता जेडे बंदे कते रहमी करते, रिश्ते नाते तोड़ते। तू साडे वास्ते मर गया तो असीं ताडे वास्ते मर गए, तू मर गया मैं नहीं आना, मैं मर गया तो खबरदार तू आवें। सके भरावां नाल लड़ाई पा के बैठा, इन्हें मेरे बाजार च मेरे अगे उच्चा बोलिया जी, मेरा वट बन्ने का इन्हें रोड़ा। वट्टां बन्ने भरावां तू चंगे नहीं होंदे, ये मरले भरावां तू चंगे नहीं होंदे, भैणां नूं धक्के मार के कट देना क्यों बई? अखे इन्हें मेरे को हिस्सा मंग लिया, जुल्म करना, भैणां दे हक मार जाते हो, इस गल ते कता रहमी कीती खड़ा है। याद रखियो जिन्हें एक गिठ जमीन किसी दी ना हक खाधी ना, अल्लाह ने 7 जमीनां दा तौक बना के उहदे गल विच पा देना। मत समझी भी मैं भैन दा खा गया तो मैनू किन्ने पुछना, तेनू छड़ाना भी किसी नहीं है। भैणां दे हक खा जाते हो, जिन्हों पुछ लो आंदा नहीं जी मौलवी जी साडी भैन सानू माफ़ कर दिता। असी पूरा मुल्क फिरने आ, सानू हज़ारां बंदे मिले ने कि साडी भैन सानू माफ़ कर दिता। इंज दे बंदे नहीं मिलते जिन्हां भैणां नू माफ़ कर दिता होवे। कोई इंज दे भी तुहाडे पिंड च जिन्हें अपना हिस्सा भैन नू माफ़ किया। फिर मैं सोचना भी मरद ते ओह ने, असीं तो वेले ही हाँ, जिन्हें माफ़ करता मरद ते ओह निकलियां, फिर असीं काहदे मरद आ? उन्हां दे हक ते भी कब्जा कर जाने हैं मरद आ असीं। जुल्म ना करो, अपनियां भैणां दे हक ना मारो। सानू आखे उन्हें कोई माफ़ नहीं जे करता, वो डरी चुप कर जाती भी मैनू इन्हें वेड़े भी नहीं वड़न दे, वो डरी चुप कर जाती है जे मैं ना हिस्सा अपना छड्डिया ते इन्हें मैनू मेरे बाप की शक्ल भी नहीं वेखण देनी। ये एडा दौलत का पुजारी है मेरा भरा, ये मेरी माँ मर गई मैनू इन्हें माँ का चेहरा नहीं वेखण देना। ते इंज दे वाकयात असीं अखां नाल वेखे ना वीरे, अपनियां भैणां दे हक मार के अपने भरावां नाल जुल्म करके ज़्यादती करके ए जिहड़े रिश्ते नाते तोड़दा फिरना ना करिया कर। ला यदखुलूनल जन्नत कातिउन, अल्लाहु अकबर। बंदा जन्नत विच नहीं जाएगा जिहड़ा बंदा कते रहमी करदा है, सिला रहमी करने वाले बन जो वेखिया जे रमजान दे रोजे ते सारियां रात दियां जनाब लंबियां लंबियां नमाज़ां कुरान पाक दियां तिलावतां ते सदके एवें ना जाया चले जावन। अगर भरा नाराज ने अज भी वक्त जे मना लो, नाराज ने आज भी वक्त जे मना लो, रिश्तेदार नाराज ने सुलह कर लो। तुसी कहोगे मौलाना असी क्यों करिए, ज्यादती उन्होंने की है, जुल्म उन्होंने किया है, बदतमीजी उन्हें की, मैं का तू सुलह करा? ऐ गल सुन वीरिया, अगर तेरे दिल में उतर जाए फकीर दी गल, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा हक ते होने के बावजूद ज्यादती भी इहदे नाल होई है, बदला भी ले सकता है, हक ते भी है, फिर भी माफ कर देंदा। चल भाई मैं तेनू माफ किया, चल तू मेरे ते दरगुजर कर यार, आप रोड़ा मुकाना। आका फरमाते ने जन्नत अंदर बेहतरीन महल दी इस बंदे नू मैं रब दा नबी जमानत देना।
जन्नत मिलेगी मगर कैसे? माफ कर देन नाल। असी बड़े अजीब लोग हाँ, जो जींदे होंदे ने उदों गल पैने आ, जो जींदे ने उदों पता भी नहीं लेंदे, जो जींदे ने उदों भुखे मरते ने, असी एहसास नहीं करते, तो जो मर जाते ने उदों 40 देगा ला लेंगे, 60 देगा पका लेंगे। खैरात होंदी पई है, 3000 बंदे नूं रोटी खवाइए भरा दे मरन दे की फायदा? जिंदा जी ते तेरी दीद नूं तरसदा मर गया, जिंदा जी ते तेरे दो मिठे बोलां नूं तरसदा मर गया, जिंदी भैन ते दवाइयां दे दुख ही मर गई, तो खबर ही ना लई। अज देगा चढ़ांदा बनाए ओए जींदियां दे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। साडा माजरत नाल बड़ा अजीब मस्त हिसाब है। हाफिज साहब बैठे ने ना, सारे दुनिया छड़ जाना, चलिया जाना, बाद बड़े आन गए अहले हदीसां दा शेर होंदा सी, एक शेर होंदा सी, ते जिंदे दी भी कदर करनी चाहिए कि नहीं? उदों बड़े नारे वजणगे। मौलाना अब्दुल्ला शेखपुरी रहमहुल्लाह नूं एक बंदा पुछण आया, बीमार होया, और शकरगढ़ दे इलाके का, आंदा हाफिज साहब तेनूं पुछण आया, ते आंदे तेरे इलाके च तू कल्ला ही भाभी? आंदा नहीं बड़े ने, होर किसी नूं पता नहीं लगा अब्दुल्ला शेखपुरी बीमार होया पे। तो जो जींदे ने उदों भी कदर कर लिया करो, उदों भी ख्याल एहसास करया करो। बस जिन्नी देर तक शेर गरज रहा है, चमक रहा है, उन्नी देर ते वाह बई वाह, तो जो शेर डाउन हो गया तो फिर पुछदा ही कोई नहीं। ये बहुत गलत रवश है साडी, जिंदे लोगों की कदर ही नहीं असी करते। जींदियां दे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। तदबीरां दे चारे उथे नहीं चलदे, जिथे तीर वजन तकदीरां दे। जदों सावां दी डोरी टुट जानी, इस जग दी कहानी मुक जानी। तेरा सब कुछ इथे रह जाना, नहीं कम आना जागीरां ने। जेड़े सब कुछ ते तू खर्च दे रे, बुढ़े हो के दीद नूं तरस दे रे। हुण क्यों तू हवा भरना है, हुण नहीं आना दिलगीरां ने। तू जींदियां नूं गल लाया नहीं, कदी दुख ते दर्द वंडाया नहीं। हुण मर गए ने क्यों रोना है, हुण नहीं मुड़ना तेरे वीरां ने, हुण नहीं मुड़ना तेरे वीरां ने। बाप सिरां दे ताज ने हुंदे, ते वीर मरण कंड खाली। मामा बाज मोहम्मद बख्शा, कौन करे रखवाली। भाई भाइयां दे दर्दी हुंदे, ते भाई भाइयां दियां बावां। बाप सिरां दे ताज मुहम्मद, ते मावां ठंडियां छावां। शाम पई मियां दी गर वेला, पंछी घरां नूं आए। ओ नहीं आउंदे फिर मुहम्मद, ओ नहीं आउंदे फिर मुहम्मद। मौत जिन्हां नूं ले जाए, तू रो रो खाक नूं छाणेगा, कल्ला बैठ के वाजा मारेगा। इन्ना मुड़ के कदी फिर आवना नहीं, इन्ना मौत दिया रावीरां ने। जींदियां दे दुख वंडिया कर, पिछों नहीं हसना तस्वीरां ने। तदबीरां दे चारे उदों नहीं चलदे,
جدوں تیر بجن تقدیراں دے اج ویلا صلہ رحمی کا رشتے ناتے جوڑ پیار دینا نو وصلو باللیل والناس نیام جدوں دنیا سو جائے نماز تہجد پڑھیا کرو فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما او رب دے پیارے نے جنہ دیاں راتاں مسلیاں تے گزر دیاں نے سلام نو عام کرو بھوکیاں نو کھانا کھلاؤ صلہ رحمی کرو رات نو اٹھ کے قیام کریا کرو تدخل الجنت بسلام سلامتی نال جنت چلے جاؤ گے جنت ملے گی مگر کیسے ایمان لے آن نال نیک عمل کمان نال ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا يبغون عنها حبالا جنت ملے گی مگر کیسے ایمان لے آنا ہے اونج دا جویں دا اللہ نو چاہیے تے نیک عمل کرنے نے پھر جنت تواڈے واسطے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین